اللہ ماں باپ دی عزت اور خدمت دی توفیق دے وے۔ اللہ فرما رہے نے اے بندے ذرا خیال رکھی، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف، اگر تیرے ماں باپ یا دونوں چوں ایک ماں یا باپ اے بڈھے ہو جان، بڑھاپے دی عمر نو پہنچ جان، اے رزیلی عمر چ پہنچ جان، اے کمزور ہو جان تے بڑھاپے دے اندر اے نوجوان تو انہاں دا سہارا بنی، انہاں نو اوف وی نہ کمی، بے ادبی اور نافرمانی دا ہلکے تو ہلکا درجہ اور چھوٹے تو چھوٹا درجہ اوف کہنا اور اپنے منہ تے تیوڑی پانا، اللہ پاک نے انہوں بھی حرام کر دیتا ہے۔ اللہ اللہ، میں نو یاد آیا چونیاں دے علاقے دے اندر ایک دوست، انہوں اللہ پاک نے بڑی مال دی فراوانی عطا کی تھی، ایک وقت آیا بڑا بہترین مکان بنایا، بڑے اچھے پتھر تے ماربل لگائے تے ایک دن گھر بیٹھے تے بڈھے باپ نو کھنگار تے تھوک آ گئی، انہیں فرش تے تھکیا تے اے ظالم نوجوان بدبخت بیٹا باپ نو بول کے آندا تو کی سیاپا پایا، تیریاں تے مصیبتاں ہی نہیں مک دیاں۔ اللہ اللہ، بڈھا باپ کمبدا رو پیا، آندا پترا کڈا کوڑا بول بولے آئی، میرا تے دل ہی ساڑ کے رکھ دیتا ہی۔ او وقت یاد کر جدوں تو چھوٹا جہا سا، مینوں حالے اچھی طرح یاد ہے، ایک دفعہ سخت سردی ٹھٹھر دا موسم تو بیمار ہو گیا تے میں تینوں بیماری دی حالت سردی دی پرواہ نہ کر دیاں چکیا تے ڈاکٹر کو لے گیا، ساری رات میں بھی تے تیری والدہ نے جاگ کے تیرے تے گزاری، اگر تو ادا کرنا چاہویں تے اس ایک رات دی ایک محنت دا بدلہ بھی ادا نہیں کر سکدا۔ کچھ دن گزرے، اس ظالم بدبخت بیٹے نے مکان دی دوسری بلائی منزل چھت تے ایک سادہ جا کمرہ او دے وچ چک کے باپ نو اوتھے لٹا دیتا، باپ بیچارہ اٹھن تو مجبور ہے، اٹھ کے چل نہیں سکدا، جگہ بدل نہیں سکدا، حتیٰ کہ او وقت بھی آیا کہ دو دن باپ نو روٹی نہیں ملدی، اوتھے بیچارہ بھکھا ہی پیا رہندا۔ کچھ وقت گزریا، ساتھی لوگ گواہ نے او دے اچھے بلے بنگلے جیسے کوٹھی نما مکان نو اللہ پاک نے ایو جا دھجکا لایا کہ او دا مکان کئی سمتاں تو پھٹ گیا، بڑا پریشان ہویا کہ میں مکان تے انہیں لاکھ روپیے لائے نے، انہیں شوق تے چاواں نال میں تعمیر کیتا ہے، مگر میرے تے قسمت نصیب چ نہیں ہویا۔ کوئی اللہ والا انہوں جدو پتا چلیا انہیں سمجھایا اصل چ گل وے کہ جڑے مکان کوٹھی دے پتھر تے ماربل تیرے والد دے تھک سٹن نال میلے ہوندے نے، او بدبختا تینوں کیویں نصیب ہو سکدے نے؟ ادھر اے بدبخت بیٹا تاڈے لاہور شاد باغ دے اندر عبید اللہ نامی شیخ ایک وقت وچ MP بھی رہا ہے، کیسا خوش نصیب انسان ہے۔ اللہ اللہ، اس آدمی نے ایک دن اپنے بڈھے باپ نو کندھیاں تے اٹھایا تے بازار وچ لے جا رہا ہے، ایک دکان تے کھڑے ہو کے آندا ابو جی دسو کیڑی چیز چاہیدی ہے؟ او دا والد بالکل بڈھا ہڈیاں دا ٹانچا ہے، لوگ آندے نے شیخ صاحب جی اپنے باپ نو کتے ڈیگ کے ہڈیاں ہی نہ توڑ بے آجے، اینو کیوں
کیوں چکی پھر دیو؟ بیٹے عبید اللہ نامی گرامی بندہ علاقے چ مشہور و معروف ایک سیاسی مقام رکھ دے تے ٹائی مار کے رو پیا آندا لوگو تانوں اس فلسفے دا پتہ نہیں میرے والد نو کنا عرصہ ہویا بیمار ہویا اے تے بیچارہ گھر دے وچ منجی نال منجی ہو گیا اج اچانک میرے دل وچ خیال تے جذبہ آیا کہ او بھی وقت سی کہ میرا والد مینوں اپنی گود وچ چک کے بازار وچ لے آندا کھلونے لے کے دیندا اج کنا عرصہ ہو گیا میرا باپ گھروں نہیں نکلیا تے باہر دا ماحول نہیں دیکھیا کہن لگا میرا بھی دل چاہندا سی میں بھی اج اپنے باپ نو کندھیاں تے چکاں تے کندھیاں تے اٹھا کے بازار لے جا کے میں بھی یہ گل کواں ابو جی دسو کیڑی چیز چاہیے جدھر انگلی کرو گے ابو جی میں تانوں اوہی چیز لے دیواں گا اے میرے بھائی ماں باپ بھی عزت احترام دا بڑا مقام ہے اللہ اللہ اس واسطے اللہ نے فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما اپنے ماں باپ جی جی کر کے بولنا چاہیے عزت احترام نال پیش آنا چاہیے اللہ ذوالجلال دی قسم ماں باپ بھی عزت احترام دا بدلہ تے اجر بہت ہی بڑا ہے اللہ اللہ میرے بھائی ذرا